بسم اللہ والحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن تبعہم بإحسان الی یوم الدین اما بعد۔ سیرت النبی علیہ الصلاۃ والسلام دے مبارک سلسلے دا یہ 7واں ایپیسوڈ تے 7ویں قسط ہے۔ اینکلو پچھلی قسط دے اندر اساں او تھوڑا جیاں حالات کو سمجھا ہے کہ جنہ حالات دے اندر سونے نبی سے نے اعلانیہ دین دی دعوت دیون شروع کیتی تے اون دے بدلے دے اندر نبی کریم دے اوتے تے آپ دے پیارے ساتھیاں دے اوتے ظلم و جبر تے پہاڑاں کو توڑا گیا، جسمانی تکلیفاں الگ دتیاں گیاں، ذہنی تکلیفاں الگ دتیاں گیاں۔ اون دے بعد جڑے نبی علیہ الصلوۃ والسلام نے اعلانیہ دعوت دا آغاز کیتا تے اون آغاز دے کچھ عرصے دے بعد نبوت دے 5ویں سال نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت ارقم بن ابی ارقم رضی اللہ عنہ کہ جڑے پہلے ایمان گن آئے ہیں انہاں دا جڑا گھر ہے او کو ایک پہلا اسلام دا مدرسہ قرار دیتا، پہلا اسلام دا مدرسہ بڑھا دیتا یا پہلا ادارہ بڑھا دیتا۔ اے جڑا گھر ہے یہ مکہ دی عام آبادی کنو تھوڑا جہاں ہٹتے ہے، لہٰذا نبی علیہ الصلوۃ والسلام دے بارے یہ گال معروف ہے کہ آپ علیہ الصلوۃ والسلام کو اگر لبھنے، آپ کو اگر تلاش کرنے، آپ کو اگر ملنے تے ارقم بن ابی ارقم رضی اللہ عنہ دے گھر دے اندر چلے ونو۔ اتھا نبی علیہ الصلوۃ والسلام صحابہ کرام کو تربیت کریندے ہن، صحابہ کرام کو دین سکھیندے ہن تے اتھیں لوگ آ کر نبی علیہ الصلوۃ والسلام کو ملدے وی ہن جڑے آپ نال ملن دا شوق رکھیندے ہن۔ لیکن جڑی یہ اعلانیہ دعوت تھی ایندا یعنی رد عمل اے نکلا کفار مکہ نے، مشرکین مکہ نے مسلماناں دے اوتے اذیتاں دے پہاڑاں کو تروڑا۔ اے جڑا اذیتاں دا تکلیفاں دا معاملہ ہے اے روز بروز ودھدا ویندا ہے، غریب مسلماناں دے اوتے شدید ترین ظلم کیتا ویندا ہے، خاص طور تے ایہو جے مسلمان کہ جڑے کہیں دے غلام ہن انہاں دا مالک انہاں دے اوتے بڑا شدید ظلم کریندا ہے۔ مثال دے طور تے حضرت خباب لوہار دا کام جاندے ہن، اون دے مالک دے گھر لوہے دی بھٹی ہوندی ہے، وہ ایک خاتون ہے انہاں دی مالکن، او لوہے دا گرم ٹوٹا چا کے حضرت خباب دی کن دے اوتے سٹ دیندی ہے۔ حضرت خباب او تکلیف کو برداشت کریندے ہن تے اون تکلیف دی وجہ تو انہاں دا اسلام دے اوتے ایمان مزید پختہ تھیندا ہے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ انہاں دا مالک انہاں کو تتی زمین دے اوتے ریت دے اوتے لٹا دیندا ہے، انہاں دے اوتے پتھر رکھ دیتا ویندا ہے تاکہ ہل نہ سکے، سڑے پیائی تھیں، یہاں تک کہ حضرت بلال دے جسم دی جڑی چربی ہوندی ہے او چربی گرمائش دی وجہ تو پگھل پوندی ہے، جڑا جلد دے پگھل پوندی ہے تے ایندے پگھلن نال او جڑا تلے پتھر ہوندا ہے جڑا انہاں کو ساڑی پیا ہوندا ہے دھوپ دی وجہ تو، گرمی دی وجہ تو، چربی دے پگھلن دی وجہ تو ذرا ٹھڈا تھی ویندا ہے۔ احباب گرامی پتھر بڑا سخت ہوندے، بڑا گرم تھیندے۔ قرآن مجید دے اندر اللہ تعالی ارشاد فرمائے اے اہل ایمان اپنے آپ کو اون جہنم تو بچاؤ وقودها الناس والحجارۃ جندا ایندھن پتھر تے لوگ ہیں، یعنی جہنم دے اندر پتھر بطور ایندھن دے استعمال تھی سی، پتھر تپ ویندے دھوپ دے اندر اتنا تپ دے کہ انسان ان دی تپش کو برداشت نہیں کر سکتا۔ انہاں پتھراں دے اوتے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غریب صحابہ کرام کو، غلام صحابہ کرام جڑے کہیں دے غلام ہوندے ہیں انہاں کو لٹا دتا ویندا ہے اور آکھا ویندا ہے دین چھوڑو، واپس اپنے دین دے اوتے مڑ آؤ، ول تک اساں تکلیف نہ دیسو نہ تک تکلیف دتے راسو۔ این اسناد اندر سورۃ کہف کو نازل تھی، کچھ سورہ الزمر دا نزول تھیا۔ سورہ الزمر دے اندر اللہ تعالیٰ نے اے اشارہ دیتا ہوا ارض اللہ واسعہ کہ اللہ دی زمین بڑی وسیع ہے۔ جڑے اے اشارہ نبی علیہ الصلوۃ والسلام کو ملا، سونے نبی سے علیہ الصلوۃ والسلام نے حکم دیتا صحابہ کرام کو کہ تساں حبشہ ہجرت کر بنو۔ احبابی گرامی جڑا حبشہ ہے اے افریقہ دا ایک چھوٹا جہا ملک ہے تے اے جدہ دے ساحل تو زیادہ دور نہ ہے بلکہ جدہ دے ساحل تو اندا تھوڑا جہا سفر ہے۔ نبی علیہ السلام نے کیوں حبشہ دی طرف صحابہ کرام کو حکم دیتا کہ چلے ونو؟ اوندا وجہ اے ہے کہ اتھاں دا جڑا بادشاہ ہے اصحما او عیسائی ہے تے او بڑا عادل بادشاہ ہے، ان دی بڑی معاشرے دے اندر لوگاں دی زبان دے اوتے ان دی تعریف ہے، لہذا سونے نبی سے نے آکھے تساں سارے حبشہ چلے ونو۔ تے آپ دے حکم دی تعمیل دے اندر 16 صحابہ کرام رجب دے مہینے دے اندر نبوت دے 5ویں سال ہجرت کر کے چلے گئے حبشہ دے اندر، جن اندر 12 مرد ہن تے 4 عورتاں ہن۔ انہاں 12 مرداں تے 4 عورتاں دے اندر سونے نبی سے دے داماد سیدنا عثمان ابن عفان بھی ہن تے آپ دے ہاں دا ٹوٹا، آپ دے جگر دا ٹوٹا، آپ دی صاحبزادی سیدہ رقیہ رضی اللہ عنہا او بھی ان دے اندر موجود ہن۔ البتہ اے جڑے لوگ ہن اے 4 مہینے دے بعد شوال دے مہینے دے اندر دوبارہ واپس مکہ آ گئے ہن۔ جڑے مشرکین نے اے ڈٹھا کہ جڑے مسلمان ہیں ہجرت کریں دے پہ، لہٰذا او مسلمانوں کو تکلیف دیون دے اندر مزید ودھ گئے، مزید مسلمانوں کو تکلیف دیون دے اندر انہاں دی جرت ودھ گئی۔ انہاں نے مسلمانوں دے اوتے نگرانی بھی ودھا دیتی تے مسلمانوں دے اوتے انہاں نے اذیت تے تکالیف کو ودھا دیتا، لہٰذا نبی علیہ الصلوۃ والسلام نے دوبارہ صحابہ کو حکم دیتا
تے 100 صحابہ کرام نے دوجی واری حبشہ دی طرف ہجرت کی تھی. انہاں 100 صحابہ کرام دے اندر 82 مرد ہن تے 18 عورتاں شامل ہن. جڑے یہ 100 بندے حبشہ دوبارہ پہنچے اصحابہ نے انہاں کو پناہ دیتی. ان دے اندر سونے نبی سائیں دے جڑے عزیز ہیں سیدنا جعفر ابن ابی طالب یعنی اللہ دے رسول دے چچا زاد بھائی آپ دے کزن او بھی ان دے اندر شامل ہن قافلے دے اندر. جڑے قافلہ چلا گیا تے قریش مکہ نے اس قافلے دے پچھوں اپنے کارندے بھیجے. انہاں دے اندر عمرو ابن العاص بھی ہن. عمرو ابن العاص او وقت مسلمان نہ تھے ہن، اے بعد چا کے مسلمان تھے. عمرو ابن العاص او دربار دے اندر پجے او جڑا شاہ حبشہ ہے جی کو نجاشی آکھا ویندا ہے. عمرو ابن العاص نے انہاں کو ان کے آکھے کہ اے چند لوگ ہیں جڑے ساڈے قوم کو بھج جان لہذا اے بندے سا کو دے. او بادشاہ عادل ہے جو میں تو کو پہلے ذکر کیتے. او بادشاہ نے انہاں کو سدوا گدا تے انہاں کو تاکہ میں دیکھاں دوہی طرف دے معاملات کو سنا کہ اصل کیا گال ہے. جڑے وہ بادشاہ آیا تے مسلمانہ نے گفتگو واسطے سیدنا جعفر ابن ابی طالب کو اگو کر دیتا. سیدنا جعفر ابن ابی طالب نے انہاں کو دسا کہ اے بادشاہ پہلے اساں اللہ دے نال شرک کریں دے ہاسے، بتاں دی عبادت کریں دے ہاسے، معاشرتی برائیاں ساڈے اندر ہر قسم دیاں پایاں ویندیاں ہن. ول اللہ نے ساڈے اندر نبی مبعوث کیتے اوسا کو ان کے دسے اے چنگی چیز ہے اے بری چیز ہے، اے اچھے اعمال ہیں برے اعمال ہیں. تے ایک اللہ دے اوتے ایمان گھننا بتاں کو چھوڑ دیو آکھے اساں او نبی دی گال دے اوتے لبیک آکھیے، ان دی گال دے اوتے آمین پڑھیے سے، ان دی گال کو مننے سے. ساری قوم این وجہ تو ساڈے اوتے ظلم کریں دی. جڑے نجاشی نے یہ گال سنی ان دے ذہن دے اندر ایک گال ہے. وہ آکھے چلو تساں میں کوئی چیز سناؤ جڑی تہاڈے نبی تو کو سنائی ہوے. سیدنا جعفر ابن ابی طالب دی تساں زیرکی دیکھو، تساں انہاں دا ذہانت کو دیکھو. انہاں نے او حبشہ دے بادشاہ دے اگوں نجاشی دے اگوں اصحمہ دے اگوں سورہ مریم دی ابتدائی چند آیات دی تلاوت کیتی. جڑے انہیں تلاوت اپنی ختم کی انہیں ڈیٹھا کہ وہ جڑا بادشاہ ہے ان دی اکھیں چوں ہنجو آندے پن اور روندا پہ تے انہیں آکھے اے تا اوہ لگ دے اے تا اوے شے لگ دی ہے جیو جیں شے حضرت عیسیٰ گھن کے آئے ہن. ایویں لگ دے کہ انہاں دیاں گالیاں تے اے گالیاں ہکو چراغ چوں نکلیں. حضرت عیسیٰ دی تعلیمات تے تواڈے نبی دی تعلیمات اے لگ دے اے تا ہکو چراغ دیاں روشنیاں ہیں. جڑے قریش دے کارندے ہن عمرو بن العاص وغیرہ دے نال ساتھی ہن انہاں جڑے گال ڈٹھی کہ بھئی جڑا اے بادشاہ ہے حبشہ دا ایسا کوئی بندے واپس نہیں کریں دا تے اتھوں او جڑا نا ناکام واپس آ گئے. ان دے بعد احباب گرامی نبوت دا 6واں سال شروع تھیا. نبوت دے 6ویں سال تو اے مراد اعلانیہ دعوت دا جڑا زمانہ ہے ان دا 3جا سال جڑلے شروع تھیا. نبی علیہ الصلوۃ والسلام نے اس زمانے دے اندر اللہ کولو دعا منگی حضرت عمر دے بارے. نبی سے دعا پتہ کیا مانگی؟ نبی سے نے آکھا اللہم اعز الاسلام بحب هذین الرجلین الیک بابی جہل او بعمر بن الخطاب. اے اللہ دو بندے ہیں، ابو جہل ہے تے عمر بن خطاب ہے. اے اللہ انہاں دو وچوں جڑا تے کو بھاندا ہوے اے اللہ تو کو اسلام دی نعمت عطا کر تاکہ ان دے ذریعے اللہ تو اسلام کو عزت دے. احباب گرامی این دے کلو اے مراد ہے کہ مسلمانہ دے اوتے کیونکہ ظلم تھیندے لہٰذا کوئی لڑن والا جنہیں کلو لوگ ڈردے ہوئن، کوئی وڈا بندہ کوئی سردار بندہ اگر وہ اسلام قبول کرے سی تو لوگ ذرا مسلمانہ کو تکلیف دیون تو ڈرسن تے اسلام عزت دے اندر آسی. اچھا اللہ سی نے دعا کیندے حق قبول فرمائی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے حق دے اندر. عبداللہ ابن مسعود فرمائیں کہ جدن دا حضرت عمر نے اسلام قبول کیتے ہوں دین دا اللہ تبارک و تعالی نے ساکو عزتاں عطا کیتے. حضرت عمر دے اسلام تو احباب گرامی تقریباً 3 دن پہلے یعنی نبوت دا 6واں سال ذوالحجہ دا مہینہ حضرت عمر دے اسلام تو تقریباً 3 دن پہلے سونے نبی سائیں دے چچا حضرت حمزہ کے جیڑے نبی سائیں دے رضائی بھائی وی ہن کہ جنہاں کو سویبہ نے دودھ پلایا ہے جڑی ابو لہب دی لونڈی ہے جنہیں سونے نبی سائیں کو بھی دودھ پلایا ہے. حضرت حمزہ نبی علیہ الصلوۃ والسلام دے جڑے چچا ہن انہاں بھی اسلام قبول کیتا تے حضرت حمزہ دے اسلام قبول کرن دی وجہ تو تے اون دے 3 دن بعد حضرت عمر دے اسلام قبول کرن دی وجہ تو اللہ تبارک و تعالی نے اسلام کو عزت دیتی تے جڑے نبی سائیں علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام کو تکلیفاں دتیاں ویندیاں ہن انہاں دو بندیاں دے اسلام دی وجہ تو انہاں تکلیفاں دے اندر تھوڑا جیاں توقف آ گیا کہ لوگ مسلماناں کو تکلیف دیون تو ذرا رک گئے کہ اگر اساں تکلیف دیسوں
تا اے دو جڑے بندے ہیں جڑے سردار بندے ہیں جڑے لڑاکا بندے ہیں اے سارے نال بھیڑ پوسن اے سارے نال لڑ پوسن لہذا اون تکالیف دے زمانے دے اندر تھوڑا جہی میں توقف آ گیا. اسلام یعنی نبوت دے 7ویں سال تک سمجھو ہن مضبوط تھیون شروع پیا تھیندے. نبی علیہ الصلوۃ والسلام دی دعوت پھیلدی پئی ہے, چنگے بھلے لوگ اسلام کو قبول پہ کریں. نبی علیہ السلام نے مدرسہ بھی قائم کر دیتے ارقم بن ابی ارقم دے گھر دے اندر, یعنی اسلام پھیلدا پہ. مشرکین مکہ دی کہیں خفیہ پلاننگ کو سچیندے ہوئے کہ کہیں مشرکین مکہ سونے نبی سے کو کوئی وڈی تکلیف نہ پہنچا دیں. نبی علیہ الصلوۃ والسلام دا جڑا خاندان ہے بنو ہاشم, انہیں دوسرے خاندان اپنے بنو عبد المطلب دے نال مل کے میٹنگ کیتی, اجلاس سدا کہ ساکو سونے نبی سے دی حفاظت دے اوتے بندوبست کرنا چاہیے. اسا نبی علیہ الصلوۃ والسلام دی حفاظت کروں کہیں ایویں نہ تھی وے کہ آپ دے جڑے دشمن ہیں جڑے آپ دے مخالفین ہیں وہ نبی علیہ الصلوۃ والسلام کو تکلیف دے چھوڑن. اچھا اے دوہیں جڑے قبیلہ قریش دیاں پھلیاں ہیں, بنو ہاشم جڑا نبی سے اپنا خاندان ہے تے بنو عبد المطلب جڑا نبی علیہ الصلوۃ والسلام دے دادا ہونی دا سارا خاندان ہے. اے دو خاندان آپس دے اندر انہاں معاہدہ کرتے نبی علیہ الصلوۃ والسلام دی حفاظت دا بندوبست کرنا شروع کیتا. عرب دے اندر احباب گرامی یہ چیز ہے کہ جڑے کوئی قبیلہ کہیں دی کنڈ پیچھے کھڑ تھیندا ہے, کوئی قبیلے دی پھلی کہیں دے کنڈ دے پیچھے کھڑ تھیندی ہے, اہل عرب اون بندے کو نقصان دیون کلو باز آ ویندے ہن کہ اگر اساں کو کچھ آکسوں تا اوندا پورا قبیلہ ساڈے اوتے آ کے حملہ کر دے. لہذا نبی علیہ الصلوۃ والسلام دی حفاظت جڑے انہاں گھن گئی این چیز نے قریش مکہ کو این چیز نے انہاں کو تشویش کے اندر پا دیتا, پریشانی دے اندر پا دیتا, یہاں تک کہ وہ سارے کٹھے تھے. انہوں نے کٹھے تھی کہ نبوت دے 7ویں سال محرم دے مہینے دے اندر بنو ہاشم بنو عبد المطلب کو تے نبی علیہ الصلوۃ والسلام دے گھرانے کو شیب ابی طالب دے اندر محصور کر کے انہاں نال قطع تعلقی کر دیتی, مقاطعہ کر دیتا. یہ جڑا مقاطعہ ہے یہ مقاطعہ نبوت دے 7ویں سال محرم دے مہینے دے اندر اے مقاطعہ کیتا. تے احباب گرامی اے مقاطعہ صرف ایو نہ ہے کہ انہاں کو اون جا دے اوتے پابند کر دیو, بلکہ مشرکین مکہ کہیں بندے کو اون وادی دی طرف اون گھاٹی دی طرف بھی نہ ونن دیندے ہن کہ اے مسلماناں کو کوئی چیز ویچ نہ آوے, انہاں کو کوئی کھاون پین دی چیز نہ چلی ونے. شیب ابی طالب دے اندر جڑا اے مقاطعہ دا زمانہ ہے, اے زمانہ احباب گرامی بڑا مشکل زمانہ ہے. نبی علیہ الصلوۃ والسلام دے گھر والے بنو ہاشم سارا دا سارا, بنو عبد المطلب سارا دا سارا, آپ دے مسلمان ساتھی احباب گرامی انہاں کول کئی دن ایسے گزر ویندے ہن کہ انہاں کول کھانا کہنا ہوندا ہے. یہاں تک کہ صحابہ کرام اے بھی بیان کریندے کہ اساں مجبور تھی کہ بھوک دے حد تو اساں درختاں دے پتے کھا گندے ہوندے آسے, اساں کوئی جڑی بوٹی کھا گندے ہوندے آسے, سارے کول کھاون دی چیز نہ پہنچدی ہے. اے جڑا مقاطعہ ہے احباب گرامی اے 3 سال جاری رہے, یعنی نبوت دے 10ویں سال تک اے معاہدہ 7 نبوت تو شروع تھے تے نبوت دے 10ویں سال تک اے معاہدہ یعنی اے مقاطعہ جڑا شیب ابی طالب دا اے مقاطعہ اویں دا اویں چلدا ویندے. ایک شخص ہے ہشام بن عمرو, اون دے دل دے اندر درد پیدا تھیا. اون جڑے ریٹھا کہ سادہ یعنی سادہ ایک قبیلہ, ساڈے عزیز ساڈے رشتہ دار او جڑا ہے محصور ہیں, انہاں دے نال قطع تعلق کی تھئی ہوئی ہے. احباب گرامی ای گال دے اوتے اون دے دل دے درد اٹھا, جڑے اون دے دل دے اندر درد اٹھا او واری چند بندیاں کول گیا. زہیر بن ابی امیہ کول, مطعم بن عدی کول, ابو الجنتری کول, زمعہ بن اسود کول, انہاں کو ان کے انہیں آر دی وئی, غیرت دی وئی کہ بھئی تواڈی قوم دے 2 قبیلے جڑے ہیں, 2 پھلیاں جڑیاں ہیں او محصور ہیں, 3 سال تھی گئے تساں انہاں دے نال قطع تعلق کیتی کھڑے ہوئے, تساں انہاں کول کھاون پیون دا سامان نہیں بنان دیندے. این چیز تا کو غیرت کرنی چاہیے دی. اچھا انہاں سارے بندیاں نے جڑا نا این چیز دے اوتے ہشام بن عمرو دے اگوں آمادگی ظاہر کیتی کہ تو صحیح آدھی اے بڑا ظلم ہے جڑا ساری قوم انہاں 2 پھلیاں دے نال تے محمد صلی اللہ علیہ وسلم دے خاندان دے نال کیتی کھڑی ہے. احباب گرامی جڑے سویرے دا ٹائم تھیا تے اے جڑے لوگ ہیں اے بیت اللہ دے قریب جڑے مشرکین مکہ ہیں نا, اے روزانہ دی بنیاد تے بیت اللہ دے سین دے اندر مجلس لیندے ہوندے ہیں, باندے ہوندے ہیں. اچھا اے لوگ بھی اتھا کر چلے گئے تے جڑا زہیر ہے, زہیر نے گال شروع کیتی تے اون جڑا نا آکھے کہ سا کوئی جڑا بائیکاٹ ہے, مقاطعہ ہے, اے مقاطعہ سا کو ختم کرنا چاہیے. ابو جہل نے کو ٹوکا کہ تو یہ گال کیوں پیا کریں, اساں کوئی مقاطعہ ختم کیا نہ کرے سو. لیکن جڑے باقی بھی ساتھی ہیں جڑے زہیر دے نال ہیں انہاں سارے واری آکھے کہ نہیں زہیر صحیح پیا دے, سا کوئی جڑا مقاطعہ ہے قطع تعلق یہ ختم کر دینی چاہیے. انہوں تے ابو جہل نے آکھا کہ امر دبر بلیل,
لگدا ایویں ہے کہ تہاڈا یہ جڑا معاملہ میں کو سنیندے پے ہو سارے بندے رل کے تساں رات ہی معاملے دے اوتے کوئی گال کر رہے وے تساں رات ہی کو سوچ آئے وے بالآخر انہاں لوگاں دی غیرت دیواون دی وجہ تو لوگاں نے جڑا ہے نبی علیہ الصلوۃ والسلام دے خاندان دے نال بنو ہاشم دے نال بنو عبد المطلب دے نال انہاں نے مقاطعہ کو قطع تعلقی کو ختم کر دیتا بابے گرامی ایو او زمانہ ہے نبوت دے 10ویں سال دا کہ جیڑے سال اللہ اکبر کبیرہ سونے نبی سائیں تو قریش مکہ نے معجزات طلب کیتے تے نبی علیہ الصلوۃ والسلام کو نہ کہ اگر سن رسول تے نبی ہے چندر کو 2 ٹکڑے کر دکھاؤ نبی علیہ الصلوۃ والسلام دی دعا نال اللہ تعالی نے چندر کو 2 ٹکڑے کیتا لیکن آپ دی قوم ول بھی ایمان نہ گھن کے آئی یعنی احباب گرامی معجزہ دیکھن دے باوجود بھی اے جڑی قوم ہے اے ایمان نہ گھن کے اون دے بعد ہی نبوت دے 9ویں سال دی ہی گال ہے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے چچا جڑے آپ دے اوتے اپنی جان کو نچھاور کریندے ہن جڑے آپ دی پشت دے اوتے کھڑے ہن جڑے آپ دی کنڈ نال کنڈ لئی کھڑے ہن جڑے او شیب ابی طالب دے 3 سال دی محصوری دے اندر بائیکاٹ دے اندر بھی سونے نبی سائیں دے نال محصور ہن قطع تعلق دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے نال انہاں دے راندے پے ہن جنہاں دے نال انہاں دی پوری قوم سمجھو رسی کھڑی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے ڈٹھا کہ انہاں دی عمر 80 سال دے نیڑے تیڑے ای ودی ہے انہاں نے ابو طالب کو دوبارہ تاکیداً اسلام دی دعوت دیتی لیکن انہاں دی قوم نے ابو طالب کو آر دی وئی کہ تساں اپنے پیو ماں دے دین تو پھر ویسو تساں اپنے پیو ماں دے دین تو چھوڑ دے سو لہٰذا معروف گال یہ ہے کہ ابو طالب نے نبی علیہ الصلوۃ والسلام دی دعوت کو قبول نہ کیتا تے آپ دے سامنے انہاں نے اللہ تعالی دی وحدانیت دا اقرار نہ کیتا حالانکہ سونے نبی سائیں انہاں کو بار بار اللہ تبارک و تعالی دی طرف سدیندے رہ گئے احباب گرامی ہی نبوت دے 10ویں سال سونے نبی سائیں دے اوتے بہوں وڈیاں مصیبتاں آیاں نبوت دے 10ویں سال سونے نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے بہوں وڈیاں مصیبتاں آیاں ایک تا اے کہ سونے نبی سائیں دے جڑے چچا ابو طالب ہن جڑے آپ دی پشت پناہی کریندے ہن او وفات پا گئے انہاں دی وفات دا گویا اے معنی ہے کہ قریش مکہ دے سامنے ایک بہوں وڈی دیوار ہٹ گئی جیڑی دیوار نبی علیہ الصلوۃ والسلام دا دفاع کریندی ہوندی ہے جڑا آپ کو حوصلہ دیندی ہوندی ہے جڑا مشرکین مکہ تے نبی علیہ الصلوۃ والسلام دے درمیان رکاوٹ ہے کہ میرے بھتریجے کو کشا نہیں آکھنا میرا بھتریجا جڑی چیز دعوت دیندا پہ اون شاید دیو دعوت دتے راسی جڑا اے بائیکاٹ دا دورانیہ ہے نا اون دے تقریباً 6 ماہ بعد جناب ابو طالب دی وفات دا اے سانحہ پیش آیا نبی علیہ الصلوۃ والسلام ان دوتے بڑے افسردہ تھے بڑے غمگین تھے تے ہی سال یعنی جناب ابو طالب دی وفات دے چند دیاں بعد ایک روایت دے اندر آندے کہ 3 دن دے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام دی پیاری زوجہ محترمہ آپ دی پہلی زوجہ محترمہ ساری ماں ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا بھی اللہ تعالیٰ کل چلیاں گیا اے 2 ایسے سانحے ہن جنہاں نے نبی علیہ الصلوۃ والسلام کو بڑا غمگین کیتا آپ انہیں ہوتے بڑا افسردہ تھے یہاں تک کہ این سال کو نبی علیہ الصلوۃ والسلام نے غم دا سال قرار دیتا کہ این سال میں ہوتے غم ٹروٹن کو عام الحزن آکھا گیا انہاں 2 بندیاں دی وفات دی وجہ تو قریش مکہ نے دوبارہ سونے نبی سائیں دے ہوتے ظلم کرنا شروع کر دیتا آپ دے صحابہ کرام دے ہوتے ظلم کرنا شروع کر دیتا یہاں تک کہ سونے نبی سائیں علیہ الصلوۃ والسلام یہ گال دے ہوتے مجبور تھے کہ آپ مکہ تو باہر ون کے اللہ دے دین دی دعوت احباب گرامی ہی نبوت دے 10ویں سال شوال دے مہینے دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے ام المؤمنین سیدہ سودا بنت زمعہ رضی اللہ تعالی عنہ دے نال نکاح کیتا آپ عمر رسیدہ خاتون ہن بیوہ ہن تے دوجی ہجرت حبشہ دے اندر بھی ام المؤمنین سیدہ سودا بنت زمعہ شریک ہن سونے نبی سائیں نے انہاں دے نال نکاح کیتا تے آپ علیہ الصلوۃ والسلام انہاں کو اپنے حرم دے اندر اپنی شرف زوجیت دے اندر گھن کے احباب گرامی اے او میں تہاڈے سامنے ذکر کیتے زمانہ کہ جڑے زمانے دے اندر سونے نبی سائیں علیہ الصلوۃ والسلام نے اعلانیہ دین دی دعوت شروع کیتی تے اے جڑا دورانیہ ہے اے دورانیہ احباب گرامی اعلانیہ دعوت دا اے شروع تھیندے نبوت دے 4تھے سال دی ابتدا تو اے ویندے نبوت دے 7ویں سال تک اے جڑا دورانیہ ہے اے 4 نبوت تو گھن کے 10 نبوت تک لگاتار ویندا پہ لیکن ان دے اندر 7 نبوی کو نبوت دے 7ویں سال نبی کریم نال بنو ہاشم نال بنو عبد المطلب نال قریش دے باقی سارے قبیلیاں رل کے بائیکاٹ کر دیتا تے انہاں کو شیب ابی طالب دے اندر محصور کر دیتا اچھا یہ محصوری دے اندر بھی سونے نبی سائیں گھاٹی تو نکل ویندے ہن تے جڑا کوئی راہ دے اندر ٹکر پوندا ہے وہ سونے نبی سائیں علیہ الصلوۃ والسلام دین دی دعوت دیندے ہن اللہ دے دین دی طرف سے دیندے ہن انشاءاللہ
اگلے ایپیسوڈ دے اندر میں تہاڈے سامنے بیان کرے سا کہ کیویں نبی سائیں علیہ الصلوۃ والسلام نے دیگر مکہ دے ارد گرد قبیلیاں دے اندر ون کے مکے دے آس پاس دے علاقیاں دے اندر ون کے دین دی تے اللہ تعالی دی توحید دی دعوت دتی.